جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، السلام علیکم اینڈ السلام علیکم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اور ادب دے نال، بہت پیار دے نال، بہت احترام دے نال تہاڈی سب دی خدمت دے وچ بینا دا عاجزانہ سلام اور ڈھیر ساریاں دعاواں کہ اللہ پاک سانوں سب نوں اپنے حفظ و امان دے وچ رکھے۔ اللہ تعالیٰ ساڈے سب دیاں مشکلات جیہڑیاں ختم کر دیوے، بے جا ایکسپیکٹیشن جیہڑیاں نیں اللہ تعالیٰ اوہ ختم کر دیوے۔ اور سانوں جیہڑا اسی اکدم چھوٹی چھوٹی گل دے اتے گھبرا جاندے آں، اللہ ساڈے دل دے وچ وس جاوے، ہمیشہ واسطے وس جاوے، تاکہ جیہڑیاں مشکلات نیں، جیہڑے پریشانیاں نیں، ایہناں نوں جگہ نہ ملے۔ اوبویسلی جدوں دل خالی ہوندا اے رب دی ذکر توں، اس وقت فیر آ کے الم گلم چیزاں جیہڑیاں نیں، غیر ضروری چیزاں جیہڑیاں نیں، اوہ آ کے ڈیرے پا لیندیاں نیں۔ ایسے طرح ای اے نا، جس طرح اک گھر اے، اوہ بھریا پیا اے رحمتاں دے نال، اوہدے چ کوئی ایکسٹرا چیز دی گنجائش نہیں ہوئے گی۔ اور جدوں ایکسٹرا چیز دی گنجائش نہیں ہوئے گی، اوبویسلی اوہدی خوبصورتی مینٹین رہے گی۔ اور جدوں اوہ خالی ہوئے گا تے کسے دا وی دل کرے گا، اگر اوہدا گیٹ نہیں اے تے کوئی وی آ کے اوہنوں اتے قبضہ کر سکدا اے، کوئی وی آ کے اوہنوں، یعنی اپنی چیز رکھ سکدا اے، جتھے دل کرے اوہ چیز رکھ سکدا اے۔ ایسے طرح ای دل دا وی حال اے۔ کنی عجیب گل اے، واہ خدا، میرے ذہن چ بالکل ایہہ چیز نہیں سی۔ شکر الحمدللہ کہ دل دا وی ایہی حال اے۔ جدوں ساڈا دل اپنے رب دی یاد توں خالی ہوندا اے نا، اللہ تعالیٰ مینوں معاف کرے، تے اس وقت فیر الم گلم چیزاں ساڈی زندگی دے وچ آ جاندیاں نیں۔ ایس واسطے کوشش زندگی چ ایہہ کرنی چاہیدی اے کہ اپنے دل نوں صرف اور صرف اپنے رب دی ذات دے نال بھر کے رکھیے۔ کائنات دا مالک اے نا میرا اللہ، اور جدوں کائنات دا مالک اے تے ساڈے نال کدی غلط نہیں ہو سکدا۔ اور تہانوں پتہ اے کہ اوہنوں معافی کنی پسند اے، اوہنوں صبر کنا پسند اے۔ اور جدوں انسان اینی غلطی اور گناہ دے باوجود اوہدے رب دے حضور کھڑا ہوندا اے جا کے، اللہ سوہنیا معاف کر دے، اپنے سوہنے حبیب دے صدقے معاف کر دے، اللہ سوہنا کنا راضی ہوندا اے۔ تے کیوں نہ اسی وی اج عہد کریے اور اسی وی دعا کریے کہ اللہ پاک ساڈے دل نوں وی اپنی یاد دے نال بھر دے۔ ایہہ جیہڑا اسی لمحہ لمحہ ٹٹنے آں، اللہ سانوں ایسی مضبوطی عطا کر کہ اسی ٹٹیے نہ۔ زندگی یقین جانو بڑی خوبصورت اے، بہت دیر بعد احساس ہویا، بٹ there آئے درست آئے۔ سیانے کہندے ہوندے نیں، جب جاگو تب سویرا۔ I think so کہ بینا دا سویرا ہن ہویا اے۔ اور میں ایہہ نہیں کہواں گی کاش اگر مگر، کیونکہ میرے وڈیاں نے مینوں کاش اگر مگر نہیں سکھایا۔ اور سچ ہمیشہ، اللہ تعالیٰ سچ دا ساتھ دیندا اے۔ یاد رکھنا، زندگی دے وچ کوشش کرنا کہ ساڈے ولوں کسے دی دل آزاری نہ ہووے، کوشش کرنا ساڈے ولوں الزام تراشی نہ ہووے، کوشش کریے کہ اپنی لائن اینڈ لینتھ نوں سدھا رکھیے، کوشش کریے کہ جیہڑے منہ دے وچوں الفاظ نکلدے نیں اوہ بہت ای زیادہ بابرکت ہون، اور ایسے الفاظ جیہڑے سچائی دے مبنی ہوندے نیں، اللہ تعالیٰ اوہناں الفاظاں دے وچ بڑی برکت پاندا اے۔ زندگی اوبویسلی غم خوشی دا امتزاج اے اور دوویں چیزاں نال نال چلدیاں نیں۔ میرے تے جدوں کوئی مصیبت، کوئی پریشانی، کوئی مشکل آندی اے تے میں فیر اس وقت ایہہ سوچنی آں کہ اللہ دے فضل اور کرم دے نال کچھ نہیں ہوئے گا، اس واسطے کہ میں اللہ دا تھوڑا جیہا ذکر کرنی آں۔ اچھا، اک وقت میں اگر مل لواں نا کسے نوں، اور اگر رب سوہنا اج تک اوسے انسان نوں ملایا، میری زندگی چ لے کے آیا، جیہڑے بہت اچھے انسان ہوندے نیں۔ ایہہ رب دی بڑی خاص کرم نوازی اے۔ جیہڑے کچھ جنہاں چ کوئی نیگیٹیوٹی ہوندی اے، اللہ پاک اپنے آپ ای اوہناں نوں دور کر لیندا اے۔ یا میرے چ نیگیٹیوٹی اے تے میں اچھے انساناں دے کولوں آپے ای دور اللہ مینوں کر لیندا اے۔ تے ایہہ بڑا اللہ دا خاص فضل اور کرم اے۔ کوئی مسئلہ نہیں اے، وقت آ جاندا اے، بٹ مشکل وقت یاد رکھنا، پتہ چلدا اے کہ اسی کنا کو اپنے پیاریاں دے نال آں۔ جدوں کسے تے مشکل آندی اے نا، تے فیر پتہ چلدا اے کہ انسان کنا کو اوہدے نال اے۔ میں امینہ جی، میں تہاڈی گل دا جواب وی دینا چاہنی آں۔ سونا اے نا، کس قدر قیمتی اے، بہت قیمتی اے نا۔ سونے نوں جدوں تک بھٹھی دے وچ نہیں پاواں گے، اوہ پگھلے گا نہیں، اوہ اپنی اصل شکل دے وچ نہیں آئے گا، اوہ کس طرح قیمتی ہوئے گا؟ عام سونے دا اک ٹکڑا پیا اے، عام سونے دی اک ڈلی پئی اے، میرے واسطے بیکار اے۔ اوہدا کچھ بنے گا تے مینوں پتہ چلے گا نا۔ اس طرح جدوں انساناں تے مشکلات آندیاں نیں، اوہ سونے وانگوں پہلے پگھلدا اے، فیر اوہنوں ہتھوڑے دی مار سہنی پیندی اے، اس توں بعد فیر اوہ اصل شکل دے وچ آندا اے، فیر اوہ بہت قیمتی بن جاندا اے۔ ایسے طرح اسی انسان وی آں، جدوں ساڈے تے کوئی مشکل آندی اے، کوئی پریشانی آندی اے، اللہ پاک سانوں سونے جیسی شکل بنان دے وچ لیانا چاہندا اے۔ کدی رب دی کسے نعمت توں، رحمت توں گھبرانا نہیں چاہیدا، کیونکہ انسان جس وقت سدھا سدھا چلدا اے تے یقین جانو تسی امینہ کہ اللہ تعالیٰ کدی اوہدے نال برا نہیں ہون دیندا۔ جی، میں اک کہانی تہاڈے نال شیئر کرنا چاہنی آں۔ اسی لوک کی کرنے آں، اسی اپنے آپ نوں بہت اگنور کرنے آں۔ اسی اپنے آپ نوں بہت زیادہ اگنور کرنے آں۔ اور جدوں انسان اپنے آپ نوں اگنور کر دیندا اے اور بہت وقت گزر چکیا ہوندا اے، تے فیر انسان نوں احساس ہوندا اے کہ میں کی پایا، میں کی کھویا۔ ایف ایم 95 پنجاب رنگ توں اک کہانی دی صورت دے وچ ایہنوں سمجھن دی کوشش کرنی اے۔ اک جگہ سی، شہر، پنڈ، جو وی پنڈ سی، اوتھے اک نا مستری مزدور ٹائپ اک بندہ رہندا سی۔ بڑا ہی ایماندار سی، بہت زیادہ ایماندار سی۔ تسی یقین جانو کہ اینی محنت کردا سی، اور ایہہ سچا واقعہ اے، جھوٹ نہیں اے۔ بہت زیادہ محنت کردا سی اور لوک پریفر کردے سن کہ اسی اس بندے دے کولوں اپنا جیہڑا کم اے اوہ کروائیے۔ تعمیرات جتھے وی ہونی تے اوہنوں کہنا، "فلانے بابے نوں بلا کے لیاؤ۔" اوہناں نوں گھردیاں نے کہنا، اوہدے دوستاں نے کہنا، "یار، سویر توں لے کے شام تک توں اینا کم کرنا اے اور تینوں کدی خیال نہیں آیا توں اپنی ذات تے وی دھیان دیویں۔" اوہنے کہیا، "نہیں، مینوں کدی خیال نہیں آیا، میرے چ بڑی ہمت اے، مینوں کم کرن دیو، مینوں اپنے واسطے بہت زیادہ کم کرنا اے۔" خیر، جانوراں وانگوں یا مشیناں وانگوں، جس طرح ساڈے ماں پیو کردے نیں، کم کردے نیں، تے اوہ وی اس طرح ہی کم کردا رہیا۔ اک وقت ایسا آیا کہ اوہنوں پیر دے اُتے بہت زیادہ سٹ لگ گئی۔ اچھا، پیر دے اُتے سٹ لگ گئی اور جناب کی ہویا کہ اوہنے فیر وی اگنور کیتا، بالکل اگنور کر دتا۔ اوہنے کوئی پرواہ نہیں کیتی، اور پرواہ اس واسطے نہیں کیتی کہ میں ٹھیک ہو جاواں گا۔ کردیاں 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 اوہ زخم جیہڑا اوہ ناسور بن گیا۔ جس ویلے اوہنوں شہر دے ہاسپٹل دے وچ لے کے گئے تے اللہ معاف کرے، اوہدا کوئی علاج نہیں سی اور لت کٹنی پے گئی، پیر کٹنا پے گیا، منجی تے پے گیا، ڈس ہارٹ ہو گیا۔ اس توں بعد اوہدی یعنی ساری چیزاں ہی ختم ہو گئیاں۔ ایتھے ساڈی زندگی سٹارٹ ہوندی اے۔ ایتھے ساڈی زندگی دا جیہڑا اینا وڈا زخم اور ناسور بن گیا، گھاؤ بن گیا، ایتھے ساڈی زندگی دی اک چیز سٹارٹ ہوندی اے کہ اسی وی اوہی مستری مزدور تے نہیں آں؟ ساڈے وچ وی کوئی ایسا مستری مزدور تے نہیں اے کہ جیہڑا اسی اپنے آپ نوں اگنور کر کے تے اسی اس مستری مزدور وانگوں بس لگے چلے جا رہے آں، اپنے آپ نوں نگلیکٹ کر کے اسی لگے چلے جا رہے آں اور کہ سانوں اپنے آپ دا ہوش نہیں اے۔ پلیز، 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 تہاڈی بڑی مہربانی، ہر کم کرو بٹ اپنے آپ نوں من کے چلو۔ اسی ماواں واں نا، اسی ماواں کی کرنیاں واں جناب؟ بچیاں واسطے کھانا پکا رہیاں واں، ساڈا فرض، میاں صاحب واسطے، ماں پیو واسطے، بھیناں بھراواں واسطے کھپ رہیاں واں۔ میں تینوں آپ دس رہی آں، میں اک پڑھی لکھی ماں واں، تھوڑی جیہی پڑھی لکھی ماں واں۔ میں آپ ددھ لے کے بچیاں دے پچھے پچھے پھرنی آں، چیزاں لے کے بچیاں دے پچھے پچھے پھرنی آں۔ تے اللہ سلامت رکھے، میرے میاں صاحب کہندے ہوندے نیں، "یہ پاگل پن چھوڑیں آپ، خدا کا واسطہ ہے، پہلے اپنی کیئر کریں آپ۔" اسی اکثر ماواں اسی انج ہی کرنیاں واں کہ چیزاں لے کے اپنے بچیاں دے پچھے پچھے اسی جانیاں واں۔ سانوں وقتی طور تے فیل گڈ فیکٹر ایہہ چیز دے سکدی اے، بٹ لانگ رن واسطے ساڈے واسطے ایہہ چیز بہت زیادہ نقصان دہ وے۔ اور جیہڑیاں چیزاں اپنے واسطے نقصان دہ ہون، جدوں اسی آپ اپنے آپ نوں نقصان دے وچ بھیجنے آں، تے کس طرح اسی لوکاں نوں پازیٹیوٹی دے سکنے آں، کس طرح اسی لوکاں نوں پیار دے سکنے آں؟ اس واسطے I think so سب توں پہلی پرائیورٹی جیہڑی اے، اوہ ساڈا اپنا جسم، ساڈی اپنی جان، اور اس توں بعد کوئی ہور چیز آ جاندی اے۔